الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وكانوا يتقون. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي مكين قلوب المؤمنين. اللہ تعالی دی حمد و ثنا حضور نبی مصطفیٰ احمد مجتبی لہ التحیۃ والثناء سرکار دی بارگاہ عالیہ دے اندر عاجزانہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد معزز سامعین، سنی حنفی حق مسلک رکھنے والے مسلمانوں، بزرگوں، دوستوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعا ہے رب کائنات جل وعلا دی پاک بارگاہ دے اندر کہ مولا کائنات اج دی اس مبارک عرس مبارک دی محفل دے اندر ساری حاضری نو شرف قبول عطا فرمائے اور دربار عالیہ چشتیہ صابریہ دے زیر اہتمام کامل اسلام والی، موت کامل ایمان والی، قبر حضور پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم دی زیارت پہچان والی اور حشر حضور سرکار دی شفاعت اور جنت والا عطا فرمائے۔ دعا جہانہ دی ہر ذلت رسوائی تو محفوظ فرمائے، عزت اور کامیابی دے نال مالا مال فرمائے۔ اپنا اج دا اے
جنبر کلاں دا جلسہ شریف ایدا عنوان ہے خواجگان چشت اہل بہشت۔ سلسلہ عالیہ چشتیہ دے بزرگان دین تے بہت زیادہ نے، ہر دور وچ اہل اللہ دیاں جماعتاں موجود نے، ہر صدی دے اندر ہزاراں دے حساب نال اللہ تعالیٰ نے اپنے محبوب، اپنے مقبول، اپنے برگزیدہ بندیاں نال اس سلسلے نو باقی سلسلہ دی طرح نوازیا۔ تمام تر بزرگاں دا ذکر تے نہیں ہو سکتا، لیکن جس کار وچ اسی بیعت ہاں تے ساڈا جڑا سلسلہ ہے اللہ تعالیٰ دے پاک محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم تک، او اولیاء اللہ دا، سچے لوگاں دا، پاکاں دا سلسلہ عالیہ نظامیہ چشتیہ نظامیہ او جناب دے سامنے پڑھنا ہے، اور او دے اندر آن والے بزرگاں اولیاء اللہ دے کچھ نہ کچھ تھوڑے تھوڑے حالات جناب دے سامنے بیان کرنے نے، تاکہ پتہ لگے کہ اللہ والے دنیا دے اندر کینج رہندے ہوندے نے۔ سانوں بھی اللہ تعالیٰ اپنے پیاریاں دے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرمائے۔ رب کائنات جل وعلا ایسی زندگی عطا فرمائے جیڑی سونی ہوئے، مقبول ہوئے، اس ذات دی پسندیدہ ہوئے، او دے محبوب دی تابعداری والی ہو۔ دوستو، شجرہ شریف ادب ہے وے، قاعدہ ہے وے کہ جدو شجرہ شریف پڑھیا جاندہ ہے، ضروری نہیں کہ میرے جڑے پیر بھائی نے بس وہی، ہر کوئی اپنے اپنے مرشد دا تصور کرے، اپنیاں اکھاں بند کرے گا جدو میں آکھاں گا، اور اپنے دل للچاتی رکھے گا، اپنے مرشد دا تصور ذہن وچ رکھے گا، تے وہ شجرہ شریف میں تلاوت کراں گا، وہ واسطے ہوندے نے رب دی بارگاہ وچ او دے پیاریاں دے کہ رب سونا پتہ نہیں کیڑے بزرگ دے صدقے ساڈی خالی جھولی پر دے وے۔ سلسلے مشہور جڑے نے وہ چار نے، سلسلہ عالیہ چشتیہ، سلسلہ عالیہ نقشبندیہ، سلسلہ عالیہ قادریہ، سلسلہ عالیہ سہروردیہ۔ اسی چونکہ سلسلہ چشتیہ وچ مرید ہاں حاضر وقت وچ، تو سلسلہ عالیہ چشتیہ دے ساڈے جڑے مرشدین کرام نے، اسی انہاں دا تذکرہ کرنا ہے، تے جڑا سلسلہ چشتیہ دا مرید نہیں بھی، ظاہری بات ہے وہ بھی اولیاء اللہ نو مندا ہے تے اللہ والیاں نال پیار کردا ہے۔ منکراں دا تے سنیاں دی محفل وچ کام ہی کوئی نہیں نہ ہوندا۔ تے دوستو، انتہائی باادب طریقے نال تساں تشریف رکھو گے۔ کنی دیر ہے جی؟ 2 منٹ رہ گئے نے۔ درود شریف پڑھو سارے۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد وبارک وسلم وصلی علی لنکونن من الخاسرین۔ تانوں درود شریف تسی بھی پڑھ لو یار، تسی بھی درود شریف پڑھ لو۔ پیر باؤ فرماندہ ہے الف اللہ
چمبے دی بوٹی میرے من وچ مرشدی لائی اس بات دا پانی ملیا نفی اس بات دا ہر جائی ہو اندر بوئی اس مشک مچایا جاں پھلاں تے آئی ہو گیا عامر صاحب قبلہ اتھے تشریف لے آؤ نا قبلہ عامر صاحب تے تسی سارے ہن اپنی اکھاں بند کر لو میں نہیں آندا بھی تسی اکھاں بند کرو کیونکہ تواڈے چور بھی ہوندے نے دھیان رکھیو اپنے پیسیاں دا بھی دعائی خدا دی اگلے دن گجرات محفل سی تے اتھے ایک بندے دا 40,000 دا موبائل چوری ہو گیا تو تسی اپنی آنکھاں کھول لو اللہ ایک واری درود شریف پڑھو سارے اے خدا بندہ تو ذات کبریا کے واسطے رحم کر مجھ پر محمد مصطفیٰ کے واسطے میں ہوا ہوں سخت زار اس بند محنت میں اسیر کھول دے مشکل علی المرتضیٰ کے واسطے خواجہ بصری حسن کا نام لاتا ہوں شفیع شیخ عبد الواحد اہل بقا کے واسطے فضل کر مجھ پر طفیل خواجہ ابن عیاض شاہ ابراہیم بلخی بادشاہ کے واسطے حضرت خواجہ حذیفہ کے لیے تک رحم کر پھر حبیر البصری صاحب خدا کے واسطے خواجہ ممشاد کی خاطر میرا دل شاد کر شیخ بو اسحاق قطب چشتیہ کے واسطے خواجہ ابدال احمد بو محمد مقتدا خواجہ بو یوسف صاحب صفا کے واسطے
خواجہ مودود حق اور خواجہ حاجی شریف، خواجہ عثمان اہل اقتدا کے واسطے، والی بر صغیر خواجہ معین الدین حسن شیخ قطب الدین قطب الاتقیاء کے واسطے، کام کر شیریں طفیل خواجہ گنج شکر اور نظام الدین محبوب خدا کے واسطے، دل کو روشن کر طفیل شاہ نصیر الدین چراغ اور کمال الدین کمال اصفیاء کے واسطے، دور کر ظلمت سراج دین و دنیا کے طفیل اور علم الحق والدین علم الہدا علم الہدا کے واسطے، حضرت محمود راجن، حضرت محمود راجن سرور دنیا و دین اور جمال الدین جمن صاحب صفا کے واسطے، شاہ حسن اور خواجہ شیخ محمد کے طفیل حضرت یحییٰ مدینی مقتدا کے واسطے، فضل کر مجھ پر طفیل شاہ کلیم اللہ ولی اور نظام الدین مقبول خدا کے واسطے، دین و دنیا کا وسیلہ پیر عالم فخر دین خواجہ نور محمد رہنما کے واسطے، حضرت خواجہ سلیمان دو جہاں کے دستگیر قبلہ کا حاجات کعبہ مدعا کے واسطے، کر کرم مجھ پر طفیل خواجہ عالی جناب شیخ شمس الدین شمس چشتیہ کے واسطے، صاحب صدق و صفا عالی مراتب بیریا خواجہ شاہ مہر علی نور الہدا کے واسطے، سند واصلین کی ہیں سید الاتقیاء سید علی الحق امام الاولیاء کے واسطے، دید دنیا سے بلند عالی فکر عشق مقام، دیکھتے ہیں جس طرف دل پر از اسلام، عشق محمد میں فنا دی نظر سے رب ملا، بولتے ہیں جب نظام یہود ہو تباہ، عاشق پیارے نبی نائب مہر علی میرے مرشد حضور خواجہ شفیع کے واسطے، جان ہو میری تصدق کیسا پیارا نام ہے، ہر طرف دنیا میں دیکھو ان کا فیض عام ہے، واسطہ دیتا ہوں آخر میں اس پیارے نام کا، ہر طرف دنیا میں دیکھو ولولہ ہے جن کے دل میں خدمت قرآن کا، بخش دے اپنی محبت ڈال دی جس پہ نگاہ، منبع غیرت بنا مظہر غیرت نبی باحیا کے واسطے، بخش دے اپنی محبت قطع کر دے ما سوا صدقہ پیران شجرہ چشتیہ کے واسطے۔ یہ شجرہ شریف ہے، یہ دے اندر اولیاء اللہ تعالیٰ دے پیارے لوگ انہاں دا واسطہ رب کائنات دی بارگاہ دے اندر پیش کیتا گیا۔ سب تو پہلا نام جڑا ذکر کیتا گیا وہ حضرت شاہ علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ نے، کیونکہ سلسلہ عالیہ چشتیہ دے وڈے مرشد جڑے نے وہ حضور مولا علی مشکل کشا نے، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم سرکار دا فیض اگے دنیا تقسیم فرمایا، حضرت مولا علی مشکل کشا آپ دی بندہ کی تعریف بیان کرے، ساری دنیا جان دیئے مولا علی کون، حضرت مولا علی مشکل کشا نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اعلان نبوت تو پہلان دے ساتھی، حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم جدوں چھپ کے غار اللہ دی بارگاہ وچ سجدہ کر دے ہوندے سن، مشکل کشا علی اودوں نال ہوندے سن، توجہ ہے نا، حضور دے داماد نے جدوں ہجرت ہوئی نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ہر انصاری نو کسے نہ کسے مہاجر دا بھرا بنایا، مولا علی دی واری آئی مہاجران دیاں باواں حضور نے پھڑائیاں سن انصار نو، آخر حضرت علی کلے رہ گئے، فرمایا گھبراؤ نہیں میں محمد تہاڈا بھرا ہاں، اللہ اکبر کبیرہ، داماد رسول نے
فقر دے بے تاج بادشاہ نے، عشق دی دنیا دے سرتاج نے، تے اسی طرح ولایت دے امیر نے شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ اور امام ربانی مجدد الفسانی رحمۃ اللہ علیہ، آپ فرماندے نے مولا علی مشکل کشا تے ایسے ولیاں دے سردار نے کہ حضرت مولا علی مشکل کشا جدو دنیا میں تشریف نہیں سن لے آئے، پچھلیاں امتاں میں جڑے ولی ہوندے سن انہاں دے اتے بھی مور مولا علی لاندے ہوندے سن، پچھلے امتیاں دے ولیاں دے اتے بھی کون مور لاندا سی؟ مولا علی لاندے ہوندے۔ استاد صاحب فرماندے نا ساڈا مشکل کشا ہے علی، جیندے در تو پے بن دے ولی، او تئی درجہ ولی کیویں پاوے، جیندے مہر علی سئی نہ لاوے، اوہ بندا ہے آ کے ولی، جیں چوکھٹ علی دی ملی، ساڈا مشکل کشا ہے۔ مولا علی دے نام نال جے دے ٹھڈ وچ پیڑ ہوندی او نہ پڑھے باقی پڑھے ساڈا مشکل کشا ہے علی، جیندے در تو پے بن دے ولی، ساڈا مشکل کشا ہے علی، جیندے در تو پے بن دے ولی، او تئی درجہ ولی کیویں پاوے، جیتے مہر علی سئی نہ لاوے، اوہ بندا ہے آ کے ولی، جیں چوکھٹ علی دی ملی، ساڈا مشکل کشا ہے علی، جیندے در تو پے بن دے۔ ادھر ویکھو حضرت مولا علی مشکل کشا دے خلیفے سن جنہ پیران دے اسی مرید ہاں، اس لڑی دی گل کر رہے ہیں، انج تے مولا علی دے بڑے خلیفے سن، تے جتھے تک حضرت علی دی گل ہے حضور مولا علی مشکل کشا ساریاں تے ولایت دی مہر لاندے نے، مگر ولایت لب دیے نبوت تو، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے اعلان نبوت تو بعد ولی نہیں بننا ہے جنہیں حضور دا تابعدار ہونا ہے، تے حضور تو ولایت لین وچ ساڈا اہل سنت دا عقیدہ ہے کہ مولا علی بھی صدیق اکبر دے محتاج نے، بولو دے صحیح نا، مولا علی بھی اس راہ تو ہی لیندے نے جڑے راہ تو حضور نے تقسیم فرمایا ہے، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ حضرت مولا علی مشکل کشا دے خلیفے سن خواجہ حسن بصری رحمت اللہ تعالی علیہ، کون سن؟ بولو دے صحیح نا، خواجہ بصری حسن کا نام لاتا ہوں شفیع، کہندہ ہے کہ میں سفارش کرنا مولا تیری بارگاہ وچ، تے سفارشی نام پیش کرنا امام حسن بصری دا۔ حسن بصری کون سن؟ حضرت سیدنا حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ۔ میں انہاں فقیران دا تذکرہ بیان کرن تو پہلا تینو انہاں دس دینا وہاں جنہ بھی سلسلہ عالیہ چشتیہ دے مرشد نے، جنہیں بھی لوگ نے، یہ سارے لوگ اللہ تعالیٰ دے قرآن دی حاکمیت نو تسلیم کرن والے سن،
دنیا دے اندر خدا دی حاکمیت نو تسلیم کرن والے سن جیڑا بادشاہ اللہ دی حاکمیت نو ہٹیا ہوئے یا اللہ دی تعالی دی حاکمیت نو تسلیم نہ کردا ہوئے یا اللہ دا خلیفہ دے ہوئے مگر او دے اندر کوئی کمی ہوئے تینوں انہاں فقیراں دا او دے نال تعلق نظر نہیں آئے گا انہاں نال انہاں دی بیٹھک تے انس تے پیار نظر نہیں آئے گا انہاں دے اندر جدوں بھی نظر آئے گا تینوں اللہ دا شیشہ نظر آئے گا ہدایت دے ترجمان اللہ دا قرآن ہمیشہ انہاں دی زبان تے بول دے اللہ تبارک و تعالی جل شانو نے اس سلسلے نو خاص فیضان عطا فرمایا ہویا ہے امام حسن بصری رحمت اللہ تعالی علیہ حضرت سیدنا خلیفہ دوم امیر المومنین جانشین رسول اللہ حضرت سیدنا عمر بن خطاب دے زمانے میں پیدا ہوئے جدوں پیدا ہوئے نے حضرت فاروق اعظم دی بارگاہ دے اندر لیاندا گیا ہے حضرت عمر بن خطاب نے جدوں انہاں نوں ویکھیا بچہ بڑا خوبصورت سی حسین سی اللہ نے بڑا سونا چہرہ بنایا سی مولا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نو اپنے ہتھاں وچ اٹھایا اپنا لعاب دہن شریف چٹایا نالے فرمایا اے حسین بڑا ہی سونا ہے انہاں دا نام میں عمر دی طرفوں حسن رکھ دے وہ میرے نبی دے خلیفے نے نام رکھیا گھٹی دیتی پھر بچہ پروان کتھے چڑھیا ہے انہاں دی ماں خادمہ سی حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا دی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا اے میرے پاک نبی دی گھر والی زوجہ محترمہ تے تیری تے میری ماں ہے آپ دی خادمہ سن امام حسن بصری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار اپنی ماں دی گود دے اندر پروان چڑھے ام سلمہ دی زیر نگرانی ادب آداب تربیت روحانیت نگاہ فیض نبی دے گھر دا ملیا تے جناب ایتھوں ہی فیض ملیا رضائی مامی نے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا انہاں دیاں رضائی مامی نے ہاں جی دودھ پلائی ماں نے اما پاک نے انہاں نو اپنا جناب اس طرح ظاہری تے باطنی فیض عطا فرمایا تے حضرت حسن بصری جدوں جوان ہوئے حضرت مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے مرید ہوئے باطنی تربیت خاص حاصل کی تھی نسبت خاص مولا علی مشکل کشا تو حاصل فرمائی حضرت مولا علی دا روحانیت دے علم دے وارث ہوئے حضرت مولا علی دے حدیث دے علم دے بھی وارث ہوئے آپ دے تفقہ فی الدین دے بھی وارث ہوئے جی میں مولا علی دے باقی اولاد تے خلیفے فیض لین والے سن اے میں خاندان نبوت دے اندر پلن والا اے حسن بصری بھی فیض لین والا سی اللہ نے بڑا فیض انہاں نو بڑا رنگ عطا فرمایا حضرت حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ بڑیاں کرامات بھی آپ نو عطا فرمائیاں حد درجہ کرامات کیونکہ مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ دے خلیفے سن تے آپ سرکار خلافت علی دی نسبت دی وجہ نال خارجیاں دے نشانے تے رہندے ہوندے سن خارجی آپ دا قتل دا منصوبہ بنا کے آپ دے آستان شریف دے اتے حاضر آ جانا کہ بابے ہورانو شہید کر کے آنے بابا جی نے دعا منگی سی مولا مینوں کسے خارجی دی نظر اچنائے آن دے می بابے ہوری آستانے دے بیٹھے ہوں دے سن خارجیاں آنا قتل دے منصوبے نال انہاں نے گدی ویکھنی تے انہاں نو خالی نظر آنا ایک کرامت سی امام حسن بصری دی بیان کنے کی تھی ہے بڑیاں کتابیں چاہیے لیکن الفرقان کتاب ہے ابن تیمیہ دی انہیں وہ دے اندر بھی لکھیا ہے کہ حسن بصری دی کرامت سی کہ آپ جنوں چاندے سن نظر آندے سن تے جنوں چاندے سن انہوں نظر ہی نہیں سن آندے
آپ غائب ہو جاندے سن انہاں دی نظر تو انہاں نے کھلو کے پوچھنا درویشاں نو، اے درویشا حسن بصری کتے نے؟ درویش نے آکھنا وہ سامنے بیٹھے نے تقریر کر رہے نے، انہیں آکھنا یار مذاق کرنا ہے تو میرے نال گدی تے خالی ہے، نعرہ مصلا تے تکبیر، خالی ہے، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، خواجگان چشت اہل بہشت۔ انہوں نے فرمانا کہ اے تے مصلا تے خالی ہے، خواجہ صاحب ہوتے کوئی نہیں، انہیں آکھنا پولیا ذرا اکھاں کھول کے تے وے خواجہ صاحب بیٹھے نے، انہاں تنگ آ کے واپس چلا جانا، انہاں نو واپس چلا جانا، مذاق لگنا، مریدان دا اے کہنا کہ خواجہ صاحب مسلے تے بیٹھے نے، نظر کیوں نہ ہونا؟ کیونکہ علی دے خلیفے نے رب کولو کی دیئے دعا، مولا میں خارجیاں دیا نظرہ میں آواں۔ اللہ اکبر۔ تے جدو تقریر کرنی ایسے معرفت دے موتی بکھیرنے، خود مولا علی دے لخت جگر دے پوترے امام محمد باقر نے فرمانا جدو حسن بصری بول دے نے نا، انہاں دا کلام انج لگدا ہے جی میں کوئی اللہ دا نبی پیا بول دا ہے، انہاں دا گفتگو انبیاء دی گفتگو دے مشابہ ہے، اینی بنیادی تے اصولی گفتگو کر دینے، ایڈا واضح اللہ دا جلوہ بیان کر دینے، رب دی معرفت بیان کر دینے، نبی دی اطاعت بیان کر دینے، اسلام دی حقانیت بیان کر دینے، باطل دا رد کر دینے، انج لگ دے جی میں تے نبیاں دا کلام ہے۔ فرمایا حسن بصری دا کلام نبیاں دے کلام دے مشابہ ہے، نبیاں وانگو بول دے، کنہ وانگو بول دے نے بولو۔ اور پھر علی دا خلیفہ ہے نا، امام حسن بصری تو بعد دوسرا نام کنہ دا ہے شیخ عبدالواحد بن زید، کنہ دا نام ہے؟ بولو دے صحیح نا، ہجے ہونے ہی تو آڑی طبیعت ٹھلی پہن لگ پئی۔ اللہ زندہ باد، توجہ نال بولو سبحان اللہ۔ شیخ عبدالواحد بن زید رضی اللہ تعالیٰ عنہ آپ مرید تے خلیفے سن حضور امام حسن بصری رحمت اللہ تعالیٰ علیہ دے، حضرت مولا علی دے فیض والے بندے کولوں فیض حاصل فرمایا، روحانیت دا، تربیت لئی اخلاقیات دی، سنت مصطفیٰ دی، اطاعت نبوی دا جذبہ حاصل فرمایا، تے دنیا دے اندر فیض نبوت نو تقسیم فرمانا شروع فرمایا۔ کہ میں فیض فرماندے سن، اللہ تبارک و تعالیٰ نے بے شمار کرامات عطا فرمایا، حدیث بھی روایت فرمائی، فقہ بھی بیان فرمائی، اللہ دے نبی سرکار دی عشق محبت تے اللہ تعالیٰ دی معرفت دیاں گلاں بھی بیان فرمایا۔ اللہ تبارک و تعالیٰ نے اپنا کرامات دا سرچشمہ بنا دیتا شیخ عبدالواحد بن زید رضی اللہ تعالیٰ عنہ، کرامتائیں نیاں سن، آپ سرکار دے بارگاہ دے اندر کچھ درویشان دی جماعت حاضر ہوئی، کچھ درویش حاضر ہوئے، ظاہر خزانہ خالی سی، آپ سرکار دے آستانے دے ہوتے ظاہری اناج موجود نہیں سی، ظاہری طور تے کھان پین دی شے کوئی نہیں، او خادمین عرض کر دینے حضور ساڈا دل کر دے حلوہ کھائیے۔ خواجہ صاحب نے آسمان وال نگاہ اٹھائی، اللہ کولوں دعا فرمائی، آسمان تو سونے دے سکیاں دی بارش شروع ہو گئی۔ تو میں روپیے ویکھ لینے آن تے ساڑھے منہ دے اندر لبے لگ پیندے نے، اے ترقی دا کمال ہے، اے جڑی ترقی کیتی ہے
ساڈے کول کاغذاں دے پیسے آئے نے او بھولیا جنہ دنیا والیاں نو جنہ پچھلیاں نو آکھنا ہے انہاں نو شعور نہیں سی انہاں نو تہذیب نہیں سی ترقی تے اج ہو گئی ہے تے اج اساں اگاں ود گئے ہاں تے شعور پا گئے ہاں او جاہل سن انہاں نو شعور نہیں سی انہاں دیاں جیباں دے اندر سونے دے پیسے ہوندے سن ہن بڈھی دے گل وچ پان جوگا سونا بھی نہیں رہیا پتل تانبا لے کے پاندے ہاں جی سلور تے لویا وہ بھی دے گی گالج پا کے تے آندے نے ترقی ہو گئی ہے تے او جڑے پاگل سن جنہاں کول شعور نہیں سی انہاں دے سکے کادے ہوندے سن سونے دے تے چاندی دے روپیے ہوندے سن انہاں دے جدوں مرضی توڑ لو تے توڑ لو توجہ نہیں فرمائی دے تے اے تے نوٹ بدل جائے تے کیا ملک بدلیا دے توجہ نہیں بولو نا سبحان اللہ خواجہ صاحب نے دعا فرمائی آسمان تو سونے دے سکیاں دی بارش شروع ہو گئی آپ نے فرمایا او بیلیو نے او نہیں چکیا جے جدے نال حلوہ پک جائے بہتے کٹھے نہ کرے آجے اون نہیں لے آجے تساں حلوے دی فرمائش کی تیسی انہیں پیسے کٹھے کرے آجے جدے نال توڑا حلوہ تیار ہو جائے انہاں فقیران نے پیسے جمع فرمائے حلوہ تیار ہویا ساریاں کھادا جدوں آپ دی بارگاہ دے اندر پیش کیتا گیا آپ نے فرمایا یہ مال چونکہ میری کرامت نال ظاہر ہو جائے اس مال وچوں میں نہیں کھاواں گا میں نہیں کھاواں گا شیخ عبدالواحد بن زید رضی اللہ تعالیٰ عنہ آپ نے تناول نہیں فرمایا ساریاں تناول فرمایا آپ نے فرمایا میں اپنی ولایت دے بدلے حلویاں دا طلبگار نہیں اللہ دی معرفت دا طلبگار ہاں اللہ دے دیدار دا طلبگار ہاں شیخ عبدالواحد بن زید دے خلیفے حضور سیدنا فضیل بن عیاض رضی اللہ تعالیٰ عنہ ذرا ذوق نال بول سبحان اللہ خدا دے بندے آپ بڑا دلچسپ ہویا ہے اللہ دا ولی ہے جنہ دا نام فضیل بن عیاض ہے آپ ہے تے مسلمان سن مسلمانہ دے آزاد گھرانے دے اندر پیدا ہوئے مگر بیٹھک بری دے اندر بیٹھ گئے صحبت بری لگ گئی بچپن دے اندر چڑھ دی جوانی ڈاکواں تے رہزناں دے نال رل گئے ڈاکواں نو اپنا ڈاکواں دے نال رل کے قافلیاں نو لٹنا لوگاں نو بے آرام کرنا مسافران نو تکلیف دینی اپنا لٹنا اینا نام چل گیا سی رآ ٹر دے ڈاکو ڈر جاندے سن جدوں فضیل دا نام سن دے سن نام وجدہ ہوندہ سی یار ایس رات نہ جایا جے کیوں اے فضیل دا علاقہ ہے حضرت فضیل بن عیاض رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دا نام چل دا ہوندہ سی پہلوں ڈاکے دے اندر لوگی ڈر دے سن فلان راہ دے ہوتے سن مار کے بیٹھا ہوئے گا پڑاؤ پا کے بیٹھا ہوئے گا فضیل بن عیاض اپنے یار نال لے کے اس راہ دے نہ جائے ہو جڑا جائے گا بچے گا نہیں ایک دن آپ سرکار قافلہ ایک قیام پذیرے رستے دے اندر خیمے لا کے آرام کر رہے آئے آپ سرکار لٹن واسطے اپنے ساتھیاں نو لے کے گئے جدوں قافلے دے قریب پہنچے اوتھے قافلے دے اندر ایک بندہ اللہ دا قرآن پڑھ رہا سی رب وحدہ لا شریک مولا جو فرمان دے جدوں قرآن پڑھیا جاوے ایمان والیاں دا ایمان زیادہ ہوتا ہے قرآن پڑھیا جاوے واجلت قلوبہم ایمان والیاں دے دل ڈر جاندے نے خوف زدہ ہو جاندے نے اپنے پروردگار دا خوف ہونا دے اندر آ جاندہ ہے اللہ دا قرآن جدوں تلاوت کیتا جاندہ ہے او خدا دے بندیا بندہ قرآن میں سندہ ہوئے تے مگر دل جڑا ہے اللہ دا خوف نہ لے آوے اے دے اندر ایمان تازہ نہ ہوئے سمجھ لینا دل بدبخت تے سخت تے کالا ہو چکے آئے مومن ایمان والا او ہوندا ہے جویں جویں قرآن سندا جاندا ہے او دا اندر دا میل دھپدا جاندا ہے
ہن اے ہے تے مومن مگر گناہگار برے راہ تے ٹریا ہویا ہے جدوں قافلے دے قریب ہوئے ایک بندہ قرآن پڑھ رہا سی الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ کیا حال او ویلا نہیں آیا اللہ تعالیٰ قرآن فرما رہے ہیں کہ حالے او ویلا نہیں آیا کہ ایمان والے لوگ اپنے رب دے ذکر تو ڈر جان اللہ نو یاد کرن تے ڈر جان انہاں دے دل خوف زدہ ہو جان انہاں دے دل لرز جان کمب جان تے او برائی دا راہ چھوڑ دے کہ حالے او ویلا نہیں آیا میں تواڈے کول قرآن میں بھیج چھڈیا ہے ہدایت بھیج چھڈی ہے نبی سرور بھیجے آئے میں سارا کچھ تانوں قیامت دے بارے سمجھا دیتا آخرت دے بارے سمجھا دیتا ہے موت قبر دے بارے دوزخ دے بارے دس دیتا ہے کہ حالے او ویلا نہیں آیا ایمان والے ڈر جان لرز جان سہم جان خوف زدہ ہو جان تے ہدایت دے راہ تے آ جان جدوں حضرت فضیل بن عیاض نے اینا سنیا ہے قرآن نے دل تے اثر کیتا ہے لٹن دی بجائے رونا شروع کر دیتا ہے توبہ طائب ہو گئے اللہ دی بارگاہ دے اندر فریاد آرزو شروع کر دیتی ہے ادھر سردار سی ڈاکواں دا انہاں توبہ کیتی ہے نال 500 ڈاکواں نے توبہ کیتی ہے سارے ولی اللہ بن گئے عارف باللہ بن گئے سچی توبہ جو سی آپ سرکار پھر توبہ دا اصول ہوندا ہے اگر تساں بندیاں دے حق مارے نے توبہ تو بعد انہاں دے حقوق دی ادائیگی کرو جنہ جنہ لوگاں نو آپ نے لٹیا ہویا سی قافلیاں نو انہاں نو مل مل کے آپ نے انہاں دا مال واپس فرمایا ان ہر ایک دا مال انہاں نو واپس فرمایا ایک عیسائیاں دا پادری سی انہیں توبہ دے بارے سنیا فضیل بن عیاض دی انہیں آکھیا اے فضیل 100 دینار میرا بھی سی آپ نے فرمایا یار معافی دے دے ہن تے مال میرے کول کوئی نہیں بچیا وہ کہنے لگا اچھا سویرے آیا جے صبح میرے کول آیا جے میں کوئی راستہ کڈ لواں گا ساری رات انہیں پکیاں ٹھیکریاں نو گھڑیا دن آر ٹھیپے دی شکل بنایا انہیں جناب انہوں سکے دی شکل دی اندر بنا کے 100 ٹھیکریاں تھیلی وچ پائیاں مٹی دیاں فضیل بن عیاض سرکار نو صبح آپ تشریف لے آئے اپنے سرحانے دے تھلیوں کڈ کے دتیاں آندے لے یار تو مینوں اے لے لے مینوں اے واپس کر دے میں سمجھ لواں گا میرا حق ادا ہو گیا تیری ذمہ داری ختم ہو جائے گی میں پھر تینوں معاف کر دیاں گا حضرت فضیل بن عیاض نے فرمایا یار تیری مہربانی اپنے مال واپس پیا لینا ہے آپ نے تھیلیاں ہاتھے جو پھڑیاں کھول کے نہیں ویکھیا کیے واپس کر دیتیاں او جدوں پادری نے تھیلیاں کھولیاں نے ویکھدا کیے او دے اندر رکھیاں تے ٹھیکریاں سن پر ہن سونے دے سکے نے قدمی ڈگ پیا آندے لجپالا مہربانی فرما تیری مقبول توبہ ہے تیرا نبی واقعی سچا ہے مینوں کلمہ پڑھا دے اپنے نبی دا امتی بنا دے آپ نے فرمایا بیلیا صداقت کی ویکھی ای کی نشانی ویکھی ای عرض کردہ حضور میں اپنی کتاب وچ پڑھیا سی کہ جڑا محمدی امت دا گناہگار بندہ سچی توبہ کرے گا اگر مٹی نو ہاتھ لاوے سونا بن جاوے گی حضور میں تے ٹھیکریاں گھڑ گھڑ کے پوٹلی وچ پائیاں سن میں تے ٹھیکریاں پائیاں
سن حضور تساں ہاتھ لایا ہے آ ویکھو چمک دیاں اشرفیاں بن گئیاں نے سونے دیاں میں سمجھ گیا واں میری کتاب نے سچا آکھیا سی محمد تیرا وہی نبی ہے جدے بارے اساں پڑھیا سی آخری نبی جڑا سچا جدا امتی اگر گناہگار ہوئے سچی توبہ کرے گا میرا مولا او دے ہاتھ وچ مٹی نو بھی سونا بنا دے گا اللہ اللہ فضیل بن عیاض حق ادا کر کے سارے آنے سنیا بصرے دے اندر مولا علی مشکل کشا دے خلیفے حضرت امام حسن بصری رہندے نے آپ ٹرے فیض ہدایت لین دی خاطر سنت مصطفی دی اطاعت سکھن دی خاطر اللہ دی معرفت لین دی خاطر جدوں بصرے دے اندر گئے پتہ لگا خواجہ صاحب کل دے اللہ نو حق ہو گئے نے خواجہ صاحب تے پردہ فرما گئے نے آپ سرکار دے خلیفے ہیں شیخ عبدالواحد بن زید رضی اللہ تعالیٰ عنہ حضور فضیل بن عیاض نے عبدالواحد بن زید دے ہاتھ دے اتے توبہ بھی کی تھی آپ نے سرکار نے انہاں کولوں خلافت بھی حاصل فرمائی فیض بھی حاصل فرمایا تے دنیا دے اندر پھر معرفت الہی دا ڈنکا بھی بجایا شیخ عبدالواحد بن زید عام بندے نہیں سن آپ سرکار دے بارے ہوندا ہے ہر اللہ والا اللہ نال بے پناہ پیار کردہ ہوندا ہے اللہ دے حق ضرور ادا کردہ ہوندا ہے ایتھے تے او پیر ہوندے نے جڑے آندے نے تینوں بھی پڑھن دی لوڑ نہیں تے میں بھی مدینے پڑھاونا وا شیخ عبدالواحد بن زید آخری عمر دے اندر بڑے کمزور ہو گئے ضعیف ہو گئے آپ سرکار دے اتے بیماری دا حملہ ہویا اٹھیا نہیں سی جاندا ہلیا نہیں سی جاندا پیران دے اتے کھلوتا نہیں سی جاندا چلیا نہیں سی جاندا ایک دن رو پے اللہ دی بارگاہ دے اندر فریاد کر دینے مولا ساری زندگی تیرا وضو کیتے ساری زندگی تیرا وضو کیتا ہے تیری نماز ادا کیتی ہے تیری بارگاہ وچ سجدہ کیتا ہے مولا ہن میں وضو تو محروم میں خود بغیر آسرے تو وضو نہیں کر سکتا میری اے پیشانی ترس دیے پئی زمین دے اتے جھکن واسطے تیرے سامنے میرے تے کرم فرما مینوں اینی طاقت دے دے جدوں نماز دا ویلا ہووے میں شفا یاب ہوواں میں نماز پڑھ لواں مولا پھر بیمار کر دیویں مینوں بس نماز دی مہلت دے دیا کر اللہ دے فقیر نے دعا جو کیتی ہے میرے رب نے دعا قبول فرمائی جدوں نماز دا ویلا ہونا بیماری ختم ہو جانی وضو فرمانا سونا وضو فرمانا پھر آپ سرکار نے نماز ادا فرمانی اللہ دی بارگاہ دے اندر قیام بھی کرنا رکوع بھی کرنا سجدہ بھی کرنا تشہد بھی بیٹھنا اللہ دیاں تعظیماں بیان کرنیاں پھر جدو نماز تو فارغ ہونا پھر اللہ دی طرفوں بیماری نے حملہ آور ہو جانا پھر نہ ہلن جوگے نے نہ ٹرن جوگے نے نہ کھان جوگے نے نہ پین جوگے نے پھر دوسری نماز دا ویلا ہونا پھر اللہ نے صحت عطا فرمانی اوے خدا دے بندیا آنی اللہ دے ولی جڑے آخری دم تک بیماری دی حالت دے اندر بھی اگر فکر رکھ دینے اللہ دی نماز دا رکھ دینے الحمدللہ میرے مرشد گرامی اینائی پاکان دے فیض والے سن
نسبت والے سن تعلق والے سن اپنا جناب والی رابطے والے سن آپ سرکار تقریباً 10 سال فالج اپنا 6-7 سال فالج دے مرض دے اندر مبتلا رہے بیمار رہے انتہائی علیل ہو گئے مگر خدا جاندا ہے یا انہاں نو جانن والے جاندے نے اللہ دا فرض کدی ہوش دے اندر چھڈیا نہیں کدے تہجد بھی نہیں چھڈی بس انہیں جدو بیماری دا غلبہ ہونا بے ہوش ہونا پھر اللہ معاف کر دیندا ہے مگر کوئی اے نہیں کہہ سکدا کہ ہوش دے اندر ہوون بول دے چال دے ویکھ دے ہوون اذان ہووے پھر رب دی بارگاہ وچ حاضر نہ ہوئے ہوون سجدہ ضرور کیتا ہے نماز ضرور ادا فرمائیے خدا دے بندے ایک بار میں آپ نال حجرہ شاہ مقیم تو آیا لاہور رستے دے اندر نماز دا وقت ہو گیا آپ نے فرمایا گڈی والے نو گڈی روک اسا نماز پڑھنے گڈی والے نے آکھیا بابا جی بڑی دیر ہو جائے گی اسا اڈے دا ٹائم ہوندا ہے آپ نے فرمایا اگر تیری مجبوری ہے پھر ساڈی بھی مجبوری ہے سانو کرایہ بقایا واپس دے دے اسی اتر جانے پہلا اللہ دا فرض ادا کران گے پھر لاری پہ جاواں گے اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ شان اولیاء فرمایا پہلا رب دا ایتھے پتوں کی آپ اتر گئے پھر آپ نے نماز ادا فرمائی پھر عصر دی نماز سی تھوڑی دیر مغرب وچ رہندی سی آپ نے فرمایا مغرب بھی پڑھ لینے تے پھر گڈی بہ جاواں گے تے عشاء گھر جا کے پڑھ لیں گے اللہ ہے تے نماز ادا فرمائی تے اے نہیں آکھیا تے جا تینوں کرایہ چھڈیا فرمایا کرایہ ساڈا دے ساڈا بقایا کرایہ سانو یا نماز پڑھا یا سانو بقایا کرایہ دے او ساڈا حق ہے میرا خیال ہے انہیں 40 روپے ادوں واپس کیتے اتوں 40 روپے ادوں لاہور کا کرایہ سی ٹھوکر اترنا سی 40 روپے آپ نے واپس لیا آپ نے فرمایا اسی تینوں چھڈیے کیوں اسی تینوں اللہ تو شیخ عبدالواحد بن زید نے دعا منگی اللہ مینوں اتنی طاقت دے کہ میں بول دے صحیح نا اسی کی دعا منگنے یا اللہ اتنی طاقت دے کہ ڈنکی لا کے انگلینڈ ٹر جاؤں اتنی بس دے دے باقی خیر ہے اے یونان دے بارڈر تک لے جا اگوں ٹر جاؤں اے ترکی پار کرا دے ایتھے ہی بہت کھڈے ٹوئے نے اگے کام بن جائے گا کوئی کھینچ کے لے جائے گا تے او اللہ والے نے آندے نے مولا ایک باری ایویں بندا تے نہیں نا عاشق ساڈا پیر باہو فرماندا نا فرماندا ہے عشق جناں دی ہڈی رچیا او تیرے دے چپی چھپاتے ہو لولو دے منڈی سو زمانہ کر دے گنگی باتیں وضو کر دے دریا وحدت وچی ناتے
تد ہوون باہو باہو دعا قبولی تد ہوون باہو جد یارا یار پچھاتے خدا دے بندے آ رب بھی ویکھدا ہے چہرے ویکھدا ہے اخلاق ویکھدا ہے عادات ویکھدا ہے کیڑا ہے جڑا میرے محبوب دے رنگ چاوے دعا منگے میں رب قبول کراں گا فضیل بن عیاض رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار اس حد تک جدوں چشتی فیض آیا ہے اس حد تک تارک دنیا ہو گئے اللہ تبارک و تعالیٰ نے اینا دل دے اندر اینا برکت پیدا فرما چھڑی صرف رب دی ذات رہ گئی سی باقی کوئی خیال دل دے اندر نہیں سی او جڑا لوگاں دا مال لٹدا پھردا ہوندا سی اینی حوث دل دے اندر دنیا دی سی اونوں اینا نفرت ہو گئی جدوں علی پاک دے گھرانے تو فیض حاصل ہوئے اینا نفرت ہو گئی دنیا دے نال آپ سرکار جدوں کتے پیسیاں نو ہاتھ لا بیندے سن اپنے ہاتھ دھوندے ہوندے سن فرماندے سن دنیا مردار ہے مردار پلیت ہوندا ہے میرے ہاتھ پلیت کر گئی ہے ہارون رشید اس ویلے خلیفہ سی عباسی خاندان دا انہیں فضل بن ربیعہ انہاں نو آکھیا مینوں کچھ مسئلے نے مینوں لے چل کسے اللہ والے دے کول تاکہ میں اپنے مسئلے حل کراواں فضل بن ربیع نے فرمایا چل سفیان بن عیینہ دے کول چلنے ہاں دروازہ کھٹکھٹایا سفیان بن عیینہ نے پوچھیا کون انہاں نے بولیا یار تیرے بوے دوتے امیر المومنین آئے نے سفیان بن عیینہ کہن لگے یار کیوں لے آیا ہے ساڑھے بوے دے خلیفہ وقت نو مہربانی کر دے حضور میں نو پیغام بھیج دیں دے میں خود جناب دے کول آ جاندہ دسو کی مسئلہ ہے ہارون رشید گھر دے اندر داخل ہوئے بیٹھے اپنے مسائل پیش کیتے تے فرمایا جدو سفیان بن عیینہ دنال تھوڑی دیر گفتگو ہوئی ہارون رشید نے فرمایا فضل بن ربیع غلط جگہ تے لے آیا ہے میں تینوں آکھیا سی کسے اللہ والے کو لے چل جیڑا میری مشکل حل کر دے وے آپ نے فرمایا سفیان بن عیینہ اے بھی اہل اللہ سن تقوی والے سن مگر ویکھیا کہ مسلمانہ دا بادشاہ آیا تے احترام کر دیتا کہن لگے اوے فضل بن ربیع خلیفہ صاحب نو لے جا فضیل بن عیاض دی بارگاہ دے اندر انہاں دی مشکل دا حل فضیل بن عیاض دے کول ہارون الرشید نو لے کے جدوں فضیل بن عیاض دے بوے تے آئے حضرت فضیل بن عیاض رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے قرآن دی تلاوت فرما رہے سن اے کتاب سبا سنابل دے اندر لکھیا ہوئے فضیل بن عیاض رب دا قرآن پڑھ رہے نے دروازہ کھٹ کھٹ آیا ہے فضل بن ربیع نے اندروں آواز آندی ہے کون فضل بن ربیع آخدے نے
او یار تواڈے بوہے تے خلیفۃ المسلمین امیر المومنین ہارون الرشید آئے نے اپنا اندروں فضیل بن عیاض فرماندے نے میرے نال تانوں کی کم پہ گیا ہے میرے بوئے دے خیر نال آئے دے تانوں میرے نال کی کم ہے انہوں نے آکھیا سانوں ضرورت ہے حضرت فضیل بن عیاض قرآن پڑھ رہے سن کیڑی آیت ام حسب الذین اجترحوا السیئات ان نجعلہم کالذین آمنوا وعملوا الصالحات سواء محیاہم ومماتہم ساء ما یحکمون اللہ تعالیٰ فرماندے کیا او لوگ جنہاں نے ایمان لے آندا پھر گناہاں دے اندر مبتلا ہوئے برائیاں دے اندر مبتلا ہوئے کیا او اے گمان کر دے نے کہ اسی انہاں انہاں دے برابر کر دیاں گے جڑے لوگ ایمان لے آئے تے انہاں نے اپنا دامن صاف رکھیا نیکیاں والے پاسے رستے دے اتے چل دے رہے اور برائیاں دے اندر مبتلا نہ ہوئے رب فرمان دے کیا گمان کر دے نے بدکار کہ اسی انہاں نیکاں دے برابر کر دیاں گے سواء محیاہم و مماتہم اپنا زندہ ہون یا مردہ ہون وہ سمجھ دینے کہ اسی برابر ہو جاواں گے اللہ تعالیٰ فرماتا ہے اسی برابر نہیں کرانگے نانو ساء ما یحکمون بڑا بھیڑا فیصلہ کر دینے جیڑا اے فیصلہ کر دینے بڑا برا فیصلہ کر دینے کہ برے بندیاں نو اللہ فرماندا ہے کہ اسی نیکاں دے نال برابر کر دیاں گے نہ او زندہ برابر نے نہ مرن تو بعد برابر نے اساں نیکاں نو او درجہ دیواں گے جڑا بدکاراں نو نہیں دیواں گے تے سارے برابر ہیں تے پھر جمہوریت ہاں جی ووٹاں میں سارے برابر ہوندے نے کہ نہیں معلوم ہویا ہے خدائی نظام رب فرماندا ہے اسی نہ جیوندیاں نو برابر کیتا ہے تے نہ مویاں نو برابر کیتا ہے نہ جیوندیاں نو برابر کیتا ہے تے نہ مویاں نو اے برابر ہو ہی نہیں سکدے اسی نیکوکاراں دا درجہ اونچا بنایا ہے فرمایا ہاں جنوں کہ اللہ توبہ نصیب کر دے کی نصیب کر دے بولو توبہ نصیب کر دے پھر وہ دی توبہ انہوں اچھا درجہ لے دیں دی کی لے دیں دی ہے بولو دے صحیح نا درجہ لے دیں دی کون لے دیں دی ہے توبہ جنہیں فضیل بن عیاض نے کی تھی کسی اور دی ہتھیلی مٹی نو سونا نہیں بنا دی تو فضیل بن عیاض دی بنا دیں دی کادی برکت ہے بولو دے صحیح نا توبہ دی برکت ہے ہن ادھر ویکھو ہارون رشید سن کے آندا ہے حضور قرآن نے بڑی سونی مینوں نصیحت کیتی ہے پر میں چاہنا مینوں ہور نصیحتاں کرو مینوں فضیل بن عیاض نے بوا کھولیا ہارون رشید اندر آیا آپ نے کعبے والوں منہ کر لیا تے انج کھلو گئے جی میں نماز پڑھی تھی کیونکہ آپ نے قسم کھادی سی مولا میں کدی دنیا دار دا منہ نہیں ویکھاں گا میں کدی دنیا دار دا فرمایا تسی دنیا دار ہو اسی تہاڈا منہ نہیں ویکھنا کعبے ال منہ کر کے کھلو گئے واندا حضور کوئی نصیحت کرو فرمایا دنیا دے دھوکھے وچ نہ آئی اللہ نے تیری رعایا دے ایک ایک بندے دے بارے تینوں سوال کرنا ہے رب دی بارگاہ دی حاضری دا خیال کریں رب کولوں ڈردا رہیں تے رب دے بندیاں دے حق پورے کردا رہیں ایسا کردار دیں کہ رب دی بارگاہ وچ قیامت نو شرمندہ نہ ہوویں رب دی بارگاہ وچ شرمندہ تے دنیا دے چانسے وچ نہ آئے ہارون رشید آندا حضور تساں مینوں بڑی سونی نصیحت کیتی ہے ہوں 1000 دینار ہے تے اے میں تانوں تحفہ پیش کرنا وا نذرانہ تے اپنے گھر تے خرچ لیا جے تے میں چلنا وا آپ نے فرمایا میں تینوں دنیا تو بچانا وا پیا تے تو مینوں ہی دے کے چلے ہیں میں تینوں پیانا کہ تو بچی تے تو میری جھولی وچ پا کے چلے
چک اپنے پیسے دے لے جا. اللہ اکبر. پیسے چکائے دے. ہن پتہ کی یہ کئیاں دی وکیج کھرکون لگ پینی لے تے پھر چنگے فقیر نے ساڈے کولوں 300 روپیہ کادا لیندے ہو. اوے بھائی ادوں اسلام دیاں حکومتاں سن, اسلام دے کام کر دیندے سن اسلام دے بادشاہ, تے صوفیاں دے فقیراں نوں لوڑ نہیں سی رہندی. او حاکماں دا کام ہوندا سی طلباء نوں پالنا, فقیراں نوں پالنا, علماء دا خیال کرنا, درویشاں دی نگرانی کرنی, سرکاری سطح تے تعلیم اللہ دے قرآن دی دینی. تے اودوں فقیراں نوں پرواہ نہیں سی ہوندی, آندے سن پاسے ہو کے بیٹھ جاؤ. تے جدوں بادشاہ ہو جان یہودیاں دے ٹٹو, تے بادشاہ ہو جان منافق, تے بادشاہ سرکاری سطح تے تعلیم دین کافراں والی, یہودیاں تے عیسائیاں والی, دنیا پرستی دی تے برائی پسندی دی, اس ویلے پھر علماء تے صوفیاء او میدان چا جاندے نے. او آندے نے جویں ہی ہو سکدا یار, او جڑے ساڈے نال پیار کردے ہو نا او اللہ واسطے کردے ہو, تے آؤ ذرا رل کے خدا دا کام ہی کر جائیے. ہاں جی, تو یہ فضیل بن ایاز دا زمانہ نہیں ہے, یہ بھی یاد رکھیے زمانہ کدھر ہے. بولو دے صحیح. اللہ, یہاں سود پر بھی زکوٰۃ ہے, یہاں ہر شریف نظیف ہے, میرے دیس کا یہ قانون ہے, یہاں بابرا بھی شریف ہے, بابرا بھی شریف ہے. ماندے نے نا. خیر انہاں دی آپ گل ہی نہیں کرتے, ذرا ذوق نال بولو سبحان اللہ. میں تاں گل کیتی ہے متے تسی فقیراں دے قصے سنو تے گھر جا کے سوچو بھئی تے نہیں نا پھر فقیر جڑے آندے نے کہ توجہ نہیں فرمائی جے. ہاں جی, زمانے بدلن نال حالات بھی بدل جاندے نے. مغلاں نے, اسلامی سلطنت نے ہر 200 بندے واسطے ایک مدرسہ قائم فرمایا سی. مثلاً کہ تہاڈا ہے جمبر ہے, جمبر دی آبادی کنی ہونی, 40-50 ہزار, مطلب کنے 100 بندے نے, یعنی 500 سینکڑا بنیا نا. 500 سینکڑے واسطے انہاں کی کرنا ہے, 250 سینکڑا سکول بنانا ہے. 250 سینکڑا تعلیم کا ایک قائم کرنی ہے, اوتھے 250 سینکڑا استاد ہونا ہے. ہر 200 بندے واسطے یعنی ایک مدرسہ ہے. جنوں کسے مسئلے دی ضرورت ہے یا جیڑا پیدا ہویا مسلماناں دے گھر تے انہیں یہ تعلیم ابتدائی حاصل کرنی ہے, انہیں اس مدرسے جا کے اپنی ضروریات دین دا علم حاصل کرنا ہے. پھر کسی نے وائی بی جی لگ جانا ہے, کسی نے فیکٹری ٹر جانا ہے. اور جی میں اج کل اٹ پٹیا میٹرک پاس لب جاندے نے, اور کسی نے کوئی سکھیا نہ ہوئے بھونڈی دا طریقہ ضرور سکھیا ہوندا ہے. ہاں جی, یس سر نو سر سکھ لیا ہوندا ہے, لال بتی پیلی بتی ہری بتی سکھ لئی ہوندی ہے. انج کر کے ادوں ہر کوئی مصطفیٰ دا دین ضرور سکھ کے بیٹھا ہوندا ہے. خدا دی توحید ہو گئی, حضور دی رسالت ہو گئی, ولایت ہو گئی, آخرت ہو گئی, اللہ دے محبوب دی تابعداری ہو گئی, زندگی گزارن دا موٹا موٹا طریقہ ہو گیا. اے ہر مسلمان سرکاری طور تے پڑھ سکھ کے بعد وچ اپنے دنیا دے کاروبار وچ مصروف ہوندا ہے. تے جڑے جنہاں نوں دینی شوق بن جاندا سی وہ پھر عالم بندے سن, فقیہ بندے سن, محدث بندے سن, تخصص کردے سن, وہ دورہ حدیث کردے سن, وہ قرآن دے مفسر بندے سن, وہ پھر جناب بڑا بڑا علم حاصل کردے سن. صوفی بندے سن, کوئی مہر علی بندا سی, کوئی احمد رضا بندا سی, کوئی بابا فرید بندا سی, کوئی خواجہ اجمیری بندا سی, کوئی داتا اجمیری بندا سی. یہ ہوندا سی سرکاری سطح تے انتظام ہونا. جدوں انگریزی حکومت آئی انہاں لانتیاں نے انہاں نے کی کیتا, انہاں نے وہ جڑا مال سرکاری خزانے دا دینی مدارس تے خرچ ہوندا سی, انہاں کہا دینی مدارس بند کرو. محمدن کالج کھولیا, یونیورسٹیاں کھولیاں, وہ سرکاری خزانہ ادھر مصروف ہو گیا, مدرسے بند ہون لگ پے. جڑے نواب اپنے
اشر دے مال دے اتے چلاندے سن انہاں دے مدرسے رہ گئے پھر نواب بھی سرکاری ہون لگ پے انہاں نے بھی انہاں نو کالجاں یونیورسٹیاں ٹرسٹ بنا کے تبدیل کر دیتا پھر رہ گئے کیڑے کیڑے مدرسے جڑے احمد رضا ورگے دے آستانے سن میاں شیر ربانی ورگے دا آستانے فضل خیر آبادی ورگے دا آستانے حزب الاحناف ابو البرکات شاہ صاحب دیدار علی شاہ صاحب دا آستانے سردار علی مولانا سردار احمد صاحب دا آستانے فیصل آباد ہر پیر اپنے مریداں دے نظرانے تے جمع ہون والے پیسے دے نال جڑا اپنا مدرسہ چلا رہا سی اوہی رہ گئے تے سرکاری مدرسے ہو گئے بند انہاں بنا لے کالج یونیورسٹیاں دے سکول تے تینوں پتہ ہے آستانے سن کتے کدائی سکول کھول گئے ہر گلی ان میٹرک پاس ہر پاسیوں لب دے محمدی فقیر نہیں لب دے پھر ہولی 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 جدوں مرید بہتے ہیں پیر تھوڑے ہیں مریداں دے واسطے سکول بہتے ہو گئے جدوں مرید بھی سکولاں پڑھ گئے پھر پیراں بھی آکھیا ٹرسٹی بنا لو رجسٹر ہی کرا لو نظرانے دینا لے آکھیا حضور تساں پچھلی صدی جی رہنے آ جائے 15ویں صدی آ گئی جدید دور ہے اگر حکومت نال اپنے تعلقات ٹھیک نہیں کرو گے اپنا جوڑ رابطہ صحیح طرح متصل نہیں کرو گے تے سرکاری مراعات تے نہیں تو انہوں مل سکتے اور پھر ہر کوئی اپنے اپنے مفاد نو کالج یونیورسٹیاں دوڑ پیا تے حکومت نے دین الو کھچ لیا ہاتھ تے پھر علماء نو آکھنا پینا نا 300 روپیہ کڈو تاکہ تواڈے دین دی تبلیغ دا کام اگے ٹوریا جائے تواڈے بچیاں دی تعلیم تربیت نو اگے سمجھ آئیو ہن فقیری 300 روپیے جے کدے جے ہاں جی یہ فقیری ہے ہاں جی یہ فقیری ہے للہیت ایک فقیر سی رب دا اللہ دا ولی ساری زندگی کسے کو ٹگا نہ لے کے نہ کھا جھیلم دے سی ایک دن آیا لوگاں نے دیکھیا سڑک تے کھلو گے فرماندے لوگو اللہ دے نام تے مینوں دے دیو اللہ دے نام تے مینوں دے دیو او کسے خاص بندے نے پوچھا حضور تسی تے کسے کو کچھ لیندے نہیں تو منگن کیوں لگ پے ہو فرمایا خدا دا عذاب آندا نظر آندا سی پیا تے میں منگنا شروع کر دیتا ہے آندے نے صدقات مصیبتاں ٹال دیندے نے تے میں کیا مخلوق خدا میرے پیارے چ مینوں کچھ دے گی تے اللہ سونا انہاں تو عذاب ٹالے اے فقیراں دے بھیت ہوندے نے ذرا ذوق نال بول سبحان اللہ بولو سبحان اللہ کداں دی گل کر رہے سن فضیل بن ایاز کناں دی کدی مال دے پیچھے دوڑ دے تے کدی کی آندا ہے دنیا دار دا منہ نہیں تے یار تینوں میں پیا سمجھانا تے تو میرے گل پا چلے مصیبت لے لے اپنی تن من یار دا میں شہر بنایا تے دل وچ خاص محلہ دل وسوں کی تا میرا ہو یہی خوب تسلا ہو سب کچھ مینوں پیا سنی وے جو بولے ماں سو اللہ ہو پر درد مندہ اے رمز پشانی پشانی ہوئے درد مندہ
زب شانی باہو بے دردہ سر کھلا سبحان اللہ صدقے جاواں درویخ اگلے فقیر دا نائے حضور ابراہیم بن ادہم بلخی ابو اسحاق نا دا نام سی بادشاہ سن بلخ بخارا دے اللہ نے جدو اس فقیر دا دل کھچے آئے بادشاہی چھڑی ہر شے چھڑی ایک پاسے ہو کے اللہ اللہ کرنا شروع فرما چھڑے آئے حالانکہ اسلام والی بادشاہی سی اللہ دے حدود دا نفاذ کر دے سن مگر ہے تے ایک زہری طور تے بادشاہی دا لباس دنیا دا ان نمود و نمائش دے اندر ہوندی ہے آپ سرکار نے او بھی چھوڑیا تے خالص فقیری دا جامہ پا لیا کا دے واسطے میرا پروردگار راضی ہو جائے کسے نے پوچھیا دریا دے کنارے تے بیٹھے سن کسی نے پوچھیا ابراہیم بن ادہم تو بادشاہ سے فوجاں تیرے حکم دے تابع سن سالار تیرے حکم دے تابع سن تے یار اج ہر شے چھڑ کے بیٹھا ہے فقیر بن کے بیٹھا ہے ہن کی لپائی آپ سرکار سوئی دے نال اپنی گدڑی دی ترپائی کر رہے سن دھاگا توڑ کے سوئی نو چھٹیا ہے آپ نے دریا دے اندر آواز لائی فرمایا او دریا دے جانوروں میری سوئی واپس لے آؤ مچھلیاں مگرمچھ ہر جانور چاہے وہ موذی ہے چاہے وہ ضرر دین والا نہیں اپنے منہ دے اندر طرح طرح دیاں سونے چاندی دیاں سوئیاں لے کے اتار گئے آپ نے فرمایا او بیلیوں میں سوئی نہیں منگی میں آکھیا میری سوئی لے آ دیو پھر ایک مچھلی آئی آپ نے اپنی سوئی لے لئی فرمایا بیلیا پہلا صرف میری بادشاہی دی فوج میری گل مندی سی ہن اللہ نے ساری خدائی نو میرے تابع فرما چھڑیا ہے ساری خدائی نو میرے تابع کر چھڑیا جد دا مرشدی سانو کا دتڑا اتے تد دی بے پرواہی ہو کی ہو یا جے جاگے پر مرشد جاگنا ہو راتی جاگے کرے عبادت دن نندیا کرے سوائی ہو کوڑا تختی اس دنیا دا باہو کوڑا تختی دنیا
سچی بادشاہی فیضان اولیاء حضور قطب الوجود خواجہ محمد شفیع سرکار خواجگان چشت اہل بہشت امام محمد باقر رحمت اللہ علیہ لو خواجہ جنید بغدادی نے جان دے ہو پیر غوث پاک سرکار دے پیران دے پیر صاحب دے آپ فرماندے ہوندے سن جے اللہ تعالیٰ دی معرفت دا علم ویکھنا جنا حاصل کرنا جے تے او دی کنجی ساڈے زمانے چ ابراہیم بن ادہم نو رب نے بنا چھڈیا کون ہے اللہ چشتیاں دا تاجدار چشتیاں دا بادشاہ چشتیاں دا بادشاہ اللہ اکبر اگے آگے خواجہ حذیفہ اللہ اکبر خواجہ حذیفہ حضرت خواجہ حذیفہ رحمت اللہ علیہ انہاں دا بھی بڑا ہی شان ہے تے وکھرا ہی مقام ہے سناواں تسی تھکے تھکے تے نہیں سبحان اللہ حالے دے 6ویں پیر دی واری ہے حضرت خواجہ حذیفہ رحمت اللہ علیہ وکھری شخصیت دے مالک وکھری شان دے مالک اللہ تعالیٰ نے انہوں فیض دتا کدے صدقے ابراہیم بن ادہم دے وسیلے نال حضرت ابراہیم بن ادہم رضی اللہ تعالیٰ عنہ انہاں کولوں فیض پایا سدید الدین آپ دا لقب سی سدید الدین یعنی کہ اللہ دے دین دی دیوار ابراہیم بن ادہم رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے علم و تقوی تے اپنا جناب والا اپنی روحانیت دا انہاں نو محور تے مرکز بنایا انہاں دے دل دے اندر اللہ تعالیٰ دے علوم معرفت دے اتارے اپنے پاک پروردگار دی ذات دے اندر فنا دا مقام عطا فرمایا اللہ تعالیٰ نے اس فقیر دی زبان ایسی بنائی سی جو بھی منہ بول دے سن مولا پورا فرما چھڑدا سی کچھ وہابی جمع ہو گئے بابا جی دی بارگاہ وچ آ گئے آ کے آندے نے بابا تنگ کرنا شروع کر دیتا بابے کچھ نہیں دے سکتے بابے کچھ نہیں کر سکتے بابیاں کول کی ہوندا ہے ایویں گلاں بنیاں ہویاں نے بابا اگر تیرے کول کچھ ہے اگر تو کچھ دے سکنا ہے تے پھر سانو مار دے اسی مر جائیے سانو پتہ لگے گا بابے کول بڑی شے ہے بابے اور ہم بڑے مجبور ہو گئے بڑے تنگ ہو گئے جدوں انہاں نے بابے ہوراں نو قسم پا دتی رب دے فقیر نے ہاتھ آسمان ول اٹھائے مولا کولوں دعا منگی فقیر دی دعا بد نہیں ہوندی پر جدو اگے وہابی ہووے پھر وہابیاں ورگی ہو جاندی ہے فقیر نے رب کول دعا منگی مولا کرم چا کر اللہ نے حضور حضرت خواجہ حذیفہ مرعشی رحمت اللہ علیہ آپ دے منہ شریف چوں اگ کڈی او اگ انہاں 5-7 منکراں نوں ساڑن واسطے کافی ہو گئی سڑ گئے سڑ کے راکھ ہو گئے اس دن تو بعد انہاں دیا نسلاں نے بھی کدی بابے ہوراں تے اعتراض نہیں سی کیتا آندنے میں فقیراں نو ہولا نہ سمجھی اللہ دے فقیراں نو تنگ نہ کریں خدا دے بندے آ اے جھوٹیاں گلاں نہیں اے حق دے قصے نے جڑے حق والیاں نے کر کے وکھائے نے
پیر باؤ فرماندا ہے میں شہبازی کرا پروازا وچ افلاکی کرم دے کن برابر برابر ہوئے زبان تا میری کن برابر موڑا کم قلم دے تو ورگے میں اگے کسی کم دے ہو حاتم ورگے لکھ کروڑا کروڑا لکھ کروڑا در باہو دے منگ دے ذوق نال بولو سبحان اللہ۔ اے حضرت خواجہ حذیفہ مرعشی سن جدو قرآن مجید دی تلاوت ہونی اللہ تعالیٰ دا خوف ایسا تاری ہونا کہ آپ سرکار آخرت دی یاد خدا تعالیٰ دے خوف اس طرح آپ نو غش ہونے آپ نے بے ہوش ہو جانا اسی طرح قرآن دی تلاوت سن دیا ہی آپ نو رب نے اپنے کول بلا لیا سی۔ اللہ اکبر، ایسے بزرگ ایسے پیارے ہوئے نے رب دے۔ انہاں تو بعد نے حضرت حبیر بصری امین الدین رحمت اللہ علیہ، دین دے امین حبیر بصری، ذوق ہے نہیں تے پیر میرے علی شاہ صاحب دی گل سناواں تے گل مکاواں، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ جی میں پھر تسی آکھو پھر کڈی چھڑی بولے۔ ساڑھے ہر پیر دنیا دے اندر اللہ دی معرفت دا سکہ بنایا ہے، رب نال تعلق دا سکہ بنایا ہے۔ ہر فقیر مولا دی معرفت رکھن والا سی، دنیا دی نفرت رکھن والا سی۔ اوے او تے اسلام دے بادشاہ سن تے تھوڑی موڑی خرابی کردے سن تے پیراں دی انہاں نال نہیں سی بندی تے سوچ جیڑا چشتی ہے تے کفر دی حکومت بیٹھا ہوئے گا او دی حکومت نال بن جائے گی۔ ہاں جی، جتھے اسلام دی حد کوئی نہیں، قرآن دی تعلیم کوئی نہیں، مصطفیٰ دی تہذیب کوئی نہیں، قرآن دا قانون کوئی نہیں، اوتھے بادشاہاں نال کیویں جڑ سکدی ہے تے جنہاں دی جڑ گئی او چشتی کیویں نے؟ سبحان اللہ۔ جی فلانے آستانے والا چشتی ہے، فلانے چشتی نے تے انہاں دا گل بھر میلہ لگدا ہے، فلانے چشتی نے تے انہاں دا بڑا بڑا ٹرسٹ ہے تے مفت ہسپتال ہے تے اوتھے تعلیم مفت دتی جاندی ہے تے اوتھے انگریزی تے سائنس پڑھائی جاندی ہے۔ او جی ازری چشتی نے جی، او فلانے نے جی، پھیرے والے نے جی تے پھیرے والے نے جی تے دورے والے نے جی۔ اے خدا دے بندیا، نہ دورے والا ہوندا ہے نہ پھیرے والا ہوندا ہے، مصطفیٰ کریم والا ہوندا ہے تاں چشتی بندا ہے۔ جدا تن من دھن میرے نبی دے رنگ وچ رنگیا ہوئے
اللہ دی معرفت دا دل دے اندر اپنا عکس ہووے اپنے محبوب کریم دا عشق ہووے اللہ دے قرآن دی پہچان ہووے آیات نو جاندا ہووے سنتاں تو واقف ہووے نبی دے راز رکھدا ہووے ولایت دا مالک ہووے کرامت دا حامی ہووے اللہ دے راہ نو جاندا ہووے دنیا نو آخرت دے راہ تے ٹور دے وے کافراں تو آزاد کر دے وے ہر ایک نو بچہ ہووے یا جوان بڈھا ہووے مرد ہووے یا عورت ہر ایک نو مولا دے بارگاہ وچ کھلون دا طریقہ دسے اونوں چشتی آکھیا جاندا ہے میں تانوں گل سنانا ساڈے پہلے پیر سن نہ جڑے ساڈے پیر سن وہ پتہ کی ہوندا سی ہوندا این سی کہ محفل لگدی مرید بیندے سی پیر آندے سی پیراں دے پڑھو حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ 4 گھنٹے محفل ہے 10 گھنٹے محفل ہے اللہ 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 نہ پتا بڈھی کتے وے نہ پتا بندہ کتے وے نہ پتا کاکی کتے وے نہ پتا کاکا کتے وے سمجھ آئیے دنیا بہوش ہوئی پئیے بٹ ہوئی پئیے انگریزی نظام ہے لعنت یہود دی کار بڑی پئیے نہ اسلام دی گل ہے نہ کفر مخالفت دی گل ہے چلو جی وقت گزریا اللہ تعالیٰ نے حضرت صاحب دا میل کرایا میرے والدہ اور انہیں انہوں نے تکلیف ہے اصابی تو دوائی لین جانا ہوں ہے ایک بار اسی سیال کوٹ گئے زہرہ کمپلیکس سے ہوتے دوائی لینا ڈاکٹر رانا لیاقت بیندہ سی فوت ہو گیا دوائی لین گئے تھے ٹوکن مل دے سن ٹوکن لے کے دے سی بہ گئے انہوں اسی بیٹھے لین سر تھے نال ساڑھے آگے بہ گئے اور ایک بابا بہ گیا مولوی انہیں جناب چومب شومب ماری ہوئے اینج تسبیح نے پڑھی ہوئے دے منکے دے منکا سٹی جائے نالو دے 3 کڑیاں آگے بہ گئیاں تے انہاں دے نہ لیڑے تے نہ کپڑے تے نہ کوئی حال تے پیڑا حال والدہ اور یاندے نے انہاں کو ٹچ موبائل تے وہ فوٹواں ویکھن 2013-14 دا زمانہ ہوئے تے کڑی نے ٹچ موبائل پھڑیا ہوئے تے وہ پھر چلائے تو وہ پھر عجیب تو لگتا ہے نا کیونکہ 2023 تے درویش بھی چلا سکتا ہے 24 2014 پھر عجیب لگتا کیوں بھی درویش کیوں سرکار کیوں میرے پیارے کل تک جن کو روکتے دیکھا تھا محفل میں آج میں کدے میں پی رہے تھے جام چپ کے چپ کے چپ کے چپ کے کال جنہ آت چکی ہوندی آج آپ نے چادر سر لپیٹ کے شروع ہوئے ہوئے ہاں جی والدہ اور یاند نے انہوں مولوی نو آہ اے تسبیح انہوں نے پڑھا دیا اندر موبائل تو پڑھ لے جڑا تو صافہ والے ہے یہ پرلیاں دے بھی انج بلا دیکھ تو تے بندہ ہے تو بڑی تھوڑی پھر آندے نے شکر ہے رب نے سانو حضرت صاحب عطا کی تھے آندے نے پہلے پیرن 4 گھنٹے اللہ ہو نہ پتا کڑی کتے ہوئے نہ پتا منڈا کتے ہوئے منڈا سکول ہے کڑی سکول ہے بے حیائی ہے کفر دی تعلیم ہے وہ جی بس اللہ ہو نہ اسلام دی گل کفر دی لا الہ الا اللہ لا الہ مریداں آخنا جی بڑے پیر صاحب نے اللہ تو سوا دے بول دے ہی نہیں پیر صاحب دی اپنی کڑی سکول ہے دیکھیں حضرت صاحب نے دسیا ہے کڑی کتھے رکھنی ہے منڈا کتھے رکھنا ہے ابے نے کتھے رہنا ہے تے اماں نے او بولو دے صحیح نا تا کر کے تسی کھول کے ویکھو بزرگاں دے حالات تانوں پچھلیاں صدیاں ذکر دے حلقے تے ذکر دیاں محفلاں نظر نہیں آن گیاں
اوتھے دین دی فقہ دیا محفلہ نظر آن گیا، حرام حلال دے مسئلیاں دے اتے بحث نظر آئے گی، لوگاں نو ہدایت دیا گلاں دس دے تے پوچھ دے نظر آن گے۔ اے نہیں کہ مجمع ہزاراں دے کہ مالی مادہ قصہ شروع کر دے، اور ڈاچی ٹردی سی کدی کھلوندی سی کدی ٹردی سی، تینوں کی تکلیف بنا مرادہ انہاں نو کفر اسلام دی گل دس 20-50 ہزار لاکھ دا مجمع کدی ڈاچی سی او ٹردی سی کدی ٹیندی سی کدی ڈگدی سی کدی ٹردی سی او ڈاچی نہ رہندی سی او رہندی سی او یار خدا دا نا ہی اینی دنیا ہے، تھی پہن نو ننگی فلم انگریزاں دی بکھا کے آیا بیٹھا ہے، سکولے پا کے آیا بیٹھا ہے، پتر نو کفر دے قانون وچ اے اماں علی ماں دا کیڑا سکا لگدا ہے، اینو پہلا مسلمان تے کر پر جیڑا شروع نہ ڈگ دی تھی کدی ٹائندی تھی سن کے غصہ بھی آتا ہے، دل کردا ہے کہ نہ ایہو جے نات خانہ نو بندہ پھڑ لیندا، پھڑ کے تے کی کردا کی کر سکنا ہے۔ کاش انہاں لوگاں دے دل وچ امت دا درد ہوندا تے اودوں فکر جگاندے لوگاں دی دین علی ہیں غیرت علی، تے اج تیاں اندر بیٹھیاں ہوندیاں یونیورسٹیاں وچ لٹیندیاں نہ ہوندیاں، یہ ڈگدی سی کدی ٹیندی سی، یہ تے بی بی ٹٹھی پئی ہے، یہ تے پتہ نہیں کون کون ٹٹھی پئی ہے۔ اے اللہ تعالیٰ نے شرف بخشیا، حضرت صاحب تشریف لے آئے، آپ نے ہر شے نو اسلام دے ٹھکانے تے رکھن دا ول عطا فرمایا۔ ایس گئی گزری دنیا وچ میں پہلا اسی پنڈ پڑھانے ہوندے سا، پھر ساڈا مدرسہ بند ہو گیا، رقیبوں نے رپٹ لگا دی جا کے تھانے میں، اکبر خدا کا نام لیتا ہے اس زمانے میں۔ اوتھے ایک ماسٹر سی، اسی شاعت بعد سبق پڑھنا، انہیں بہ کے دے مراقبہ کرنا، وہ جناب انہیں سر سٹیا اندر سا جائے اللہ باہر آئے ہوں اسی یہ سارے جتن کیتے ہوئے سن، جمے ہی نہ جتنا ہے سن۔ میں انہیں ایک دن پوچھیا، میں رہا نہ گیا، میں کہا تسی کردے کی ہو؟ آندا میں مراقبہ کرنا۔ تواڈے چشتی نے تانوں گالاں ہی سکھائیاں نے، تانوں کیوں پتہ ہے؟ میں مراقبہ کرنا۔ میں کہا مراقبہ کی ہوندا ہے؟ چلو تسی سکھا دیو مینوں۔ آندا میں اندر سا جائے اللہ دے باہر آئے تے ہو تے اکھاں بند کرنیاں نے تے اللہ دا یقین کرنا ہوندا ہے، جدوں یقین آ جائے کہ دنیا فنا ہو گئی ہے صرف اللہ ہی اللہ ہے۔ میں کہا پھر ہو جاندا ہے، ہر روز میں الحمدللہ مراقبہ کرنا، ہر شے دا خیال بھول جاندا ہے۔ میں کہا ہن میں تینوں دساں، یہی 15ویں صدی وہ پچھلا دور سی جدوں محمود غزنوی اتے اسلام دی تلوار لے کے بیٹھا ہوندا سی، کافر نو تے کفر نو اسلام دے گھر دے نیڑے نہیں سی آن دیندا، اودوں اکھاں بند کر کے مراقبہ کریدا ہے۔ ہن 15ویں صدی حدود اسلامیہ اٹھ چکیاں نے، کافر دا قانون چل رہا ہے، منافق تواڈے اوتے بادشاہ نے، تعلیم تواڈی کافرانہ ہے، ہن اکھاں بند کر کے اللہ نہیں لبدا، ہن اکھاں کھول کے لبنا ہے۔ آندا ہو کہ میں کہا ہن اکھاں کھول کے مراقبہ کریا کر، جدوں صبح صبح کڑی سکولے جان لگے او دے اوتے کھلو گئے قرآن میں کیا کر فَأَعْرِضْ عَمَّنْ تَوَلَّىٰ عَنْ ذِكْرِنَا وَلَمْ يُرِدْ إِلَّا الْحَيَاةَ الدُّنْيَا ذَلِكَ مَبْلَغُهُم مِّنَ الْعِلْمِ۔ اوے ہن اکھاں کھول کے اللہ لبنا ہے، اکھاں کھولو پوسڑی دیو، کڑی منڈا گھر باؤ، اکھاں بند کر کے نہیں لبنا، انگریز لٹ گیا تواڈوں، ہن اکھاں کھول کے مراقبہ کرو۔ میں کہ ساڈے حضرت صاحب نے سانو انج اللہ لبایا ہے، اکھاں کھولیاں نے اللہ لب گیا، اکھاں بند ہن، کڑی بھی سکول ہے منڈا بھی سکول ہے محمدی شیر نے بندے کی نے پہ انگریزی چوچ ہے، اکھاں کھولیاں نے پتہ لگیا ہوئے تسی محمدی ہوندے ہو، تساں کافر دے تعلیم وچ نہیں جانا، تساں محمد پاک والی تعلیم والے پاسے جانا ہے۔ اکھاں بند سن تے بی بی بازار وچ، بی بی دکان تے، بی بی بس وچ، بی بی کوٹھے تے، بی بی گلی وچ،
بی بی ٹی وی اگے اکھاں کھولیاں نے پتہ لگا ہے کرنا فی بیوت کننا بیبیاں حیا دا پیکر ہوندیاں نے چار دیواری وچ بند رہنی ہے او میں کہیا بھائی صاحب ان اکھاں کھول کے مراقبہ کرو بٹر بٹر ویکھی جائے میرے ال پھر بڑا غصہ چڑھ تساں کوئی نویں ہوئی گل کرنی ہوندی ہے میں کہا نویں نہیں یہ زمانہ بدل گیا ہے ذرا اپنے آپ بھی بدلو دنیا دے حالات حملے ہو گئے نے تسی بھی ذرا اپنا دفاع قائم کرو دفاع بولو دے صحیح نہ میرے دوستا اللہ تعالیٰ نے پھر سانو حضرت صاحب دی صورت استاد چشتی صاحب دی صورت اس دور اس فیض والے لوگ عطا فرمائے دعائے رب کائنات جلا والا سانو انہاں پاکاں دی کامل سنگت عطا فرمائے تے انہاں دے فیض تو فیض یاب ہونے دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین